خالق ہر کیندا کرے ہر دی پوری لوڑے تن کائی تھوڑے تم پتھر نو ہیرا کر سکداں کرے ہیرے نو سکروڑے تن کائی تھوڑے تے ونجا کیوں کہ غیر دے چوکھڑ دے آوے جتنے مشکل موڑے تن کائی تھوڑے تیرا کرم ہوے بس دل سائیں ونجے دنیا بے شک چھوڑے تن کائی تھوڑے دکھ بھیر جہان لکھن دے ہن تیری یاد تو غافل جان تھینا راندی صورت سنبھال نکیں گل دی بھول ہوش بے گان تھینا سر شرم تو جھک دے آدل سائیں بات کھوتے جدن آیاں تھینا رل جسم تے روح تیرا ذکر کرن میں آپ مکمل تاں تھینا تیری نیم دے درشن تھی ویندن رند روز میں خانے تاں دے تیری مین دے درشن تھی ویندن رند روز میں خانے تاں آندے میں مار چھڑن دی میں ساری نشہ زین تے غالب جان آندے تے پورے ہوش دے وچ کتوں جس دے تیرے نام دا ورد زبان آندے میں تاں پینا میں عادل سائی وچ میں دے مین دا نام آندے سبحان اللہ واہ جی واہ کیا بات استاد جی اک دل تے روح دا آپس وچ جیڑا روح آدھے دلو کہ دل تیرا معاملہ ہے تو آپ پہ نبھا روح انہوں نے مکتی سوچا نچالے نہ دے کیا بات ہے دل تیرا معاملہ ہے تو آپ پہ نبھا روح انہوں نے مکتی سوچا نچالے نہ دے ایمیں لفظنج وفا دی نہ توصیف کر کے طوفان دے پیرو والے نہ دے تھل دے مکران تائیں اپڑا نوک ہے بڑا نرم تلیاں نو سفران دے چھالے نہ دے کونج نکڑی دے درداں تو واقف نے میں اجڑے گلشن دی بول بول دے نالے نہ دے عشق ٹھیک ہے جو قدرت دا شاہکار ہے گوڑی الفت دے کوڑے حوالے نہ دے آیا دم میں تے بعد دم دا دم جاون ہے میرے ہونٹاں تے تو چپ دے تالے نہ دے این زمانے تے الفت دا کوئی مول نہیں آکے ہنسی حسن دے ہن وکھالے نہ دے بنا مقصد زندگی کسے کم دی نہیں زندگی نو اے کم بھولے بھالے نہ دے عشق کرنا ہی آتا خدا نال کر عشق کرنا ہی آتا خدا نال کر آقا سونے نبی مصطفیٰ نال کر آئے دنیا تے کل انبیاء نال کر چار یاران دی حقیقت ادا نال کر ابن حیدر شیر کربلا نال کر عشق کر عشق کر اولیاء نال کر عشق کر عشق کر اولیاء نال کر تے جیڑی عادل سائیں رہ ادھوری بنے اے جے حسرت تے تو والے ڈھالے نہ دے دل تیرا معاملہ اے کہ تو آپے نبھا روح نو ان مکدی سوچا وچالے نہ دے کیا بات بجے گے کہ زندگی دو پل کر نیک عمل گئی عمر دے ٹھل پل کیا فائدہ ہے زندگی دو پل کر نیک عمل گئی عمر دے ڈھل پل کیا فائدہ ہے سدھا دین تے چل ہی موت اٹل نو سکتا مل بل کیا فائدہ ہے عملاں دی چھل دیسی پاتھڑ تھل نہ آسی کل بل کیا فائدہ ہے عادل دی گل سمجھیں اج کل گیا وقت بدل بل کیا فائدہ ہے استاد محترم نظم جناب دے سامنے میں پیش کرے سن سمجھ صاحب جناب کہ عجیب دنیا عجیب جاہے کوئی گدا ہے کو بادشاہ ہے عجیب دنیا عجیب جاہے کوئی موالی تے کوئی کلندر کوئی رخ دا دریا تے کوئی سمندر کوئی ریایا تے کوئی سکندر کتھائیں ہی مسجد کتھائیں ہی مندر کتھائیں بلیاں دی خان کا ہے عجیب دنیا عجیب جاہے کہیں دی جھگڑی محل کسے دا زمین کہیں دی تے حل کسے دا ہے بوٹا کہیں دا تے پھل کسے دا جی آج کسے دا تے کل کسے دا سمجھ نہیں آن دی کیا ماجرہ ہے عجیب دنیا عجیب جا ہے کوئی دیوانہ تے کوئی فقیر ہے کوئی سیاد ہے تے کوئی اسیر ہے کوئی غریب ہے تے کوئی امیر ہے کوئی باز امیر ہے کوئی بے زمیر ہے اپنی جا ہر کو پارسا ہے عجیب دنیا عجیب جا ہے کوئی نمازی تے کوئی جواری کوئی ہداتا تے کوئی بھکاری ہے دیوتا کوئی تے کوئی پجاری کوئی گویا تے کوئی لکھاری
ਰੰਗ ਆਪਣਾ ਜੁਦਾ ਜੁਦਾ ਹੈ, ਅਜੀਬ ਦੁਨੀਆ ਅਜੀਬ ਜਾਹੇ। ਰੱਬ ਦਾ ਆਦਿਲ ਸਾਈਂ ਨਿਜ਼ਾਮ ਹੈ, ਸਵੇਰ ਹੁੰਦੀ ਤਾਂ ਹੁੰਦੀ ਸ਼ਾਮ ਹੈ, ਚਾਂਦਨੀਆਂ ਦਾ ਇੱਥੇ ਕਯਾਮ ਹੈ, ਕੂਚ ਕਰਨੀ ਹੈ ਜਗ ਤਮਾਮ ਹੈ, ਮਕਾਮ ਹੈ ਇਬਰਤ ਦੀ ਇੰਤਹਾ ਹੈ, ਅਜੀਬ ਦੁਨੀਆ ਅਜੀਬ ਜਾਹੇ। ਕੋਈ